अस्सलाम वालेकुम नाजरीन, आप देख रहे हैं مرچا لیا دے کی سوال کر دیتا ہی پہنا میری جندڑی منگنی تیری ہتھیلی تے رکھ دیندا اور مرچا کتھوں لے کے آواں تے رنگیلا پاگل دی پتر مرچا کی کر علی ایک آدھ ہند بھی تو ہے رائی صاحب مصطفی صاحب آ گئے کہندے مر جانے سونے تواڈے گھر مرچا شرچا آ رہی نے نا میرے ہوندیاں مرچاں نہیں جان گیاں جے تواڈے گھر مرچاں آئیاں تے میں تواڈے تے ٹیکس لوا دیاں گا تے پھر تواڈی بیساکھی وچوں نوری نت نت دی نہیں مرچاں ٹیکس دی آواز ہے گی رائی صاحب ہو کے کہندا خدا دا واسطے ٹیکس لینا دسی اج مرچاں تے ٹیکس لگے